حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں میں ایک دن ایک سفر گیا اور میرے نال ایک دوست تھے، اسی دونوں سفر تے جا رہے ہیں، دعا میں سفر فرماتے ہیں ساڈا جنگل دے وچوں دی گزر ہویا ہے، جنگل آ گیا ہے، میرے دل کے اندر خیال آیا دوست میرے نال سفر کر رہا ہے، میں نو ملن واسطے آیا، میں دی مہمان نوازی نہیں کر سکیا، میں سفر دے اندر دل دے اندر خیال آیا، میں جنگل دے اندر کھڑے ہو کے آواز ماری، اے جنگل دے ہلنا، اے جنگل دے پرندیوں، اے جنگل دے ہلنیوں ایک ہلن آ جائے، اے جنگل دے پرندیوں ایک تہاڈے وچوں پرندہ میرے کول آ جائے، میں اپنے مہمان دی مہمان نوازی کرنی ہے۔ آپ فرماتے نے تھوڑی دیر گزری، ایک موٹا تازہ ہرن اپنی گردن نو جھکاندا آیا، حضرت سلمان فارسی رضی اللہ عنہ دے قدماں دے اندر آ کے بیٹھ گیا ہے، اور ایک پرندہ اپنے پراں نو جھکاندا آیا، حضرت سلمان فارسی دے قدماں دے اندر آ کے بیٹھ گیا ہے۔ مہمان نے جس وقت منظر ویکھیا، مہمان سی سلمان فارسی دا مہمان سی، اے صحابی دا مہمان سی، اے صحابی دا دوست سی، کسے بابی دا نہیں سی، او تے منن والا سی، اولیاء اللہ دی کرامات نو منن والا، اونے جس وقت منظر ویکھیا تے تعجب دے نال بے